الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في الكلام القديم من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة إلى آخر الآية. وقال تعالى في مقام آخر وأقيموا الصلاة وآتوا الزكاة واركعوا مع الراكعين. آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا النبی الصادق الامین. دلا غافل نہ ہو یکدم یہ دنیا چھوڑ جانا ہے، بغیچے چھوڑ کر خالی زمین اندر سمانا ہے. تیرا نازک بدن بھائی جو لیٹے سیج پھولوں پر، ہوئے گا ایک دن مردہ یہی کرموں نے کھانا ہے. اجل کے روز کو کر یاد کر سامان چلنے کا، نہ جاوے گا ساتھ تیرے کوئی اکیلا تو نے جانا ہے. یا رب مصطفیٰ دنیا میں جو مسلمان مرے، تیرے شاہد یوں نہ فرمائیں کہ وہ فاجر گیا. عرش میں دھومیں مچیں کہ وہ بندہ صالح ملا، فرش پر ماتم اٹھے کہ وہ طیب و طاہر گیا. بلا تمہید و بالاختصار معزز مکرم سامعین محترم، آپ حضرات کو بخوبی معلوم ہے اے بابرکت محفل مبارکہ ای سال ثواب دی محفل ہے. دل دے گہرے دے نال دعائے اللہ تعالی مرحوم دی مغفرت فرماوے، جوار رحمت دے اندر جگہ عطا فرماوے. تا حد نگاہ اللہ کریم محض اپنے فضل و کرم دے نال او مرحوم دی قبر کو وسیع و فراخ فرماوے. چند آیات بینات آپ حضرات گوش گزار کیتے ہیں. کریم دا فرمان فرمایا من عامل صالحا من ذکر او انثى، او آدمی جو نیک عمل کرے مرد ہوئے یا عورت بشرط وہو مومن ہوئے ایمان دا، فلنحیینہ حیاتا طیبہ، تو فرمایا بے شک اساؤں کو پاکیزہ زندگی عطا فرمائیں. کلمہ حیاتا طیبہ علماء تفاسیر نے اندے کئی معنی کیتے ہیں. انہیں معنی دے وچوں ایک معنی یہ بھی ہے کہ حیاتا طیبہ اے رزقا حلالا، جرا بندہ نیک عمل کرے مرد ہوئے یا عورت تو رب کریم نے فرمایا اساؤں دے گھر دے اندروں کو پاکیزہ رزق حلال دی دولت عطا فرمائیں. امام بخاری رحمت اللہ تعالی علیہ نے اپنی کتاب مستطاب بخاری شریف دے اندر ایک روایت نقل کیتی ہے. فرمایا 7 بندے ایسے ہیں جو میدان قیامت دے اندر انتہائی باقی لوگ پسینے دے اندر شرابور ہو سن، کل کو اضطراب دے اندر مبتلا ہو سن، پر 7 بندے ایسے ہیں اللہ تعالیٰ دے عرش دے چھان دے تلے ہو موجود ہو سن. تو امام بخاری رحمت اللہ تعالی علیہ نے این حدیث مبارک نے پہلے ایک باب بدھے عنوان دے ماتحت تھوڑا جہاں ان دے بارے ذکر خیر فرمایا ہے. باب اون آدمی دے بارے من جالسا فی المسجد ینتظر الصلاۃ، جرا مسجد دے اندر این واسطے باندے کہ نماز دا ٹائم کہیں ویلے تھی دی. من جالسا فی المسجد خانہ خدا دے اندر باندے جماعت کن پہلے آ کریں تے باندے ینتظر الصلاۃ نماز دی انتظار دے اندر. تو امام بخاری رحمت اللہ تعالی علیہ نے این باب دی مناسبت دے نال الفاظ مبارکہ نقل کی دن کہ نبی کریم علیہ السلام نے فرمایا الملائکۃ تصلی، اللہ تعالیٰ دے فرشتے اون آدمی دے واسطے رحمت دی دعا کریں دے رہے ویندن جرا بندہ نماز دی انتظار دے اندر خانہ خدا دے اندر آوے، ما دام فی مصلا، اپنی جائے نماز دے اتے بہے، ما لم یحدث، فرمایا جے تک بے وضو نہ تھی وے اللہ تعالیٰ دے فرشتے ان دے واسطے رحمت دی دعا کریں دے رہے ویندن.
نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے فرشتے دے الفاظ مبارک بھی بیان کیتا ہے. فرمایا جرا بندہ نماز دی انتظار دے اندر آ کریں دے بہند ہے تو اللہ تعالیٰ دے فرشتے کیا عرض کریں دے اللہم اغفر لہو اللہم ارحمہ. اے اللہ جرا تیرے گھر دے اندر آمن والا ہے نماز دی انتظار دے اندر بیٹھے ان دے گناہ بخش دے. ورحم اے مولا ان نماز دے اندر آمن والے انتظار کرن والے آدمی دے اتے رحم و کرم فرما. تو امام بخاری رحمت اللہ تعالی علیہ نے جو اے الفاظ مبارکہ نقل فرمائن کہ اللہ دے فرشتے انہیں لفظیں دے نال دعا کریں تو انہیں دی تائید قرآن مجید فرقان حمید دی آیے مبارک دے نال بھی تھی دی. رب کریم نے فرمایا اللہ تعالیٰ دی معصوم مخلوق فرشتے انہیں دا کم کیا ہے یسبحون بحمد ربہم. پہلا کم انہیں دا ہے کہ اپنے رب کریم دی حمد بیان کرن دے نال اللہ دی پاکی بیان کریں. اور دوجہ انہاں دا کام کیا ہے وَيَسْتَغْفِرُونَ لِمَنْ فِي الْأَرْضِ. فرمایا جتنا بھی روئے زمین دے اتے ایمان والے لوگ ہیں اللہ دے فرشتے انہیں واسطے بخشے دی دعا مانگ دیں. تو نبی کریم علیہ السلام نے فرمایا جرا بندہ نماز دی انتظار دے اندر آ کریں دے بہند ہے اللہ اکبر کہ کہیں بلے نماز دا ٹائم تھی دے تے میں حاضری دے وہاں صف دے اندر جرا کھڑا تھی وہاں تو فرما اللہ دے فرشتے آدن اللہم اغفر لہو اے اللہ ان دے گناہ معاف کر دے ورحم ہو اے اللہ ان دے اتے رحم و کرم فرما. دوسری حدیث مبارکہ نبی کریم علیہ السلام نے فرمایا میرے غلامو ثلاثۃ یضحک اللہ تعالی. ترائے بندے ایسے ہیں اللہ تعالی دی ذات بابرکات انہیں دے عمل کو دیکھ کر ان دے مسکرا پم دیے. یضحک اللہ تعالی خود اللہ تعالی دی ذات انہیں دے عمل کو دیکھ کر ان دے مسکرا پم دیے. فرمایا پہلا بندہ کہہ رہا ہے قام باللیل جرا بندہ ایسے ٹائم جاگ پوے کہ باقی مخلوق دا رات دا ستی ہوئی ہوئے پر اے بندہ جبین نیاز جھکئی کھڑا ہوئے. تو فرمایا ایسے بندے دے ہوتے اللہ تعالیٰ دی ذات اللہ اکبر مسکرا پم دیے کہ کینجا میرا بندہ ہے ساری مخلوق سمن والی ایسے ٹائم دے اندر میری ذات کو یاد کرن والا ہے. رات پوے تے بے دردانو نیند پیاری آوے درد مندانو یاد سجان دی ستیاں آن جگاوے. یارو کیسے لوگ ہیں جنہ دی عظمت کو اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر بیان کیتا ہے. فرمایا کانو قلیلا من اللیل ما یہجعون. ایسے مرد کلندر بھی ہیں اللہ اکبر رات دا 6واں حصہ ہے جرا فقط سمدن باقی حصہ جبین نیاز جھکاون دے اندر گزار دینے. لیکن کیفیت کیا ہوندی ہے ساری رات اللہ دی بارگاہ دے اندر عبادت بھی کریں لیکن جیولے اذان دا ٹائم قریب تھیندے رب نے فرمائے وَبِالْأَسْحَارِ هُمْ يَسْتَغْفِرُونَ. تاہاں کر کریں دے آل کریں بخشے طلب کریں میرا مولا ما عبدنا کا حق عبادت کا اسانے دے عبادت دا حق ادا نہیں کیتا. حالانکہ ساری رات عبادت کرن والے فقط 6واں حصہ بیدار رہن والے بڑے ویلے دا ٹائم ہم دے اللہ دا کلام بالاسحار ہم یستغفرون رو کریں دے رب دی بارگاہ دے اندر گناہ دی معافی مانگ دیں. ہاں تو نبی کریم علیہ السلام نے فرمایا ایسا بندہ والناس نیام باقی لوگ سمن والے ہوئے جاگن والا ہوئے تو اللہ تعالیٰ ایسے بندے دے عمل دے اتے مسکرا پم دے. اور دوجا بندہ فرمایا اذا قامو فی صلاة صفو فی صلاة. فرمایا جاویلے نماز دا ٹائم تھی وے جو ہی اذان ہو ونے تے نماز دے ٹائم جرا صف بنا کریں دے لوگ مسجد دے اندر کھڑے تو فرمایا انہیں دے عمل کو دے کریں دے اللہ تعالیٰ دی ذات مسکرا پم دی. اور تریجے بندہ اللہ تعالیٰ دی رحمت جندے اندے مسکرا پم دیئے. فرمایا ہاں صفو فی القتال جائے اپنی جان دا نظرانہ پیش کرن واسطے میدان جہاد دے اندر صفہ بڑا کریں دے کھڑے تو رب تبارک و تعالیٰ
انہاں مجاہدین دے این عمل کو دیکھ رہے تھے اللہ اکبر مسکرا پم دیے تو ان دے اندر جملہ مبارک ہے اللہ تعالیٰ دی ذات انہاں لوگاں دے عمل دے اندے مسکرا پم دیے صفو فی صلاة جاملے نماز دے اندر صف بنا کریں دے کھڑ دیں نماز دے اندر کیا بنا کریں دے کھڑ دیں صف بنا کریں دے کھڑ دیں اللہ اکبر مسجد دے اندر بہنا تے صفیں دے اندر اجرا بہنا ہاں دوجا نماز دی انتظار دے اندر اجرا بہنا آج دی تا گال آج دی میں 14 صدیاں پہلے دی گال اجراز کر رہا بڑی مشہور و معروف حدیث مبارکہ ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا سین کنو روایات فرمین لما ثقل النبی صلی اللہ علیہ وسلم نبی کریم علیہ السلام دے آخری ایام مبارک جامل نبی کریم علیہ السلام دے جسم مبارک دے اتے قدر نکاحت اور کمزوری دے آثار ظاہر ہوئے نبی کریم علیہ السلام دی طبیعت مبارک دے اندر سکالت اور گرانی جڑا آئی اللہ اکبر فرمینن کہ نبی کریم علیہ السلام اپنے حجرہ مبارک دے اندر جلوہ فرماہن تو نبی کریم علیہ السلام نے فرمایا میرے گھر والے میں کو دسوا اصل الناس کیا میری مسجد دے اندر لوگاں نے نماز ادا کر گی دی کیا فرمایا اصل الناس بخاری شریف دے اندر کلمات موجود ہیں کیا میرے غلامہ نے نماز پڑھ گی دیئے اللہ اکبر تو گھر والے نے آج کیتا کریم اللہ وہم ینتظرونکا یا رسول اللہ کریم اوتا دوارے منہ تک کردی انتظار دے اندر لا وہم ینتظرونکا یا رسول اللہ کریم انہوں نے نماز ادا نہیں کی تھی وہ دواری انتظار دے اندر بیٹھیں جب حسن تھا ان کا جلوہ نما دیدار کا عالم کیا ہوگا ہر کوئی فدا ہے بن دیکھے انوار کا عالم کیا ہوگا ان صحابہ کی خوش اتوار نگاہوں کو سلام ان صحابہ کی خوش اتوار نگاہوں کو سلام جن کا مسلک تھا طواف رخ زیبا کرنا ہاں اللہ اکبر تو رات دا اتنا ٹائم ہو گیا کیندی انتظار دے اندر اجرا بیٹھیں اللہ اکبر کس سے پوچھیں کہاں وہ چہرہ انور دیکھا ہے محفل ڈھونڈ چکے ہیں گلشن گلشن دیکھا ہے صبح بہار گلستان کیا دیکھے وہ دیوانہ جس کی نظر نے ایک ہی گل میں سارا گلشن دیکھا ہے ہاں اللہ اکبر تو غلامے نے گھر والے نے آج کیتا کریم اللہ وہم ینتظرونکا یا رسول اللہ کریم آپ دی مسجد دے اندر آپ دے غلام آپ دے منہ تکان دی انتظار دے اندر ہیں تو نبی کریم علیہ السلام نے فرمایا دعولی الماء فی المخدب فرمایا ایمیں کرو گھر والے میرے واسطے پانی دا انتظام کرو فرما لگن برتن دے اندر پانی اجرا رکھو جملے پانی رکھا گیا فغتسل نبی کریم علیہ السلام نے غسل فرمایا اغمی علیہ نبی کریم علیہ السلام دی طبیعت مبارک دے اندر کمزوری دے آثار ہوئے فلما افاقا نبی کریم علیہ السلام دی توجہ ذات باری تعالیٰ دی طرف تھی گئی جملے اون حالت کنو لما افاقا آقا نامدار واپس آئے تو نبی کریم علیہ السلام نے دوبارہ سوال کیتا فرمایا میرے گھر والے اصل الناس دیکھو میرے غلام نے نماز پڑھ گئی دی دوبارہ فرمایا اصل الناس فرمایا میرے غلام نے مسجد کے اندر نماز پڑھ گئی دی اللہ اکبر تو گھر والے نے عرض کیتا لا وہم ینتظرونکا یا رسول اللہ کریم انہاں نماز نہیں پڑھی آپ دی انتظار دے اندر ہیں نبی کریم علیہ السلام نے دوبارہ فرمایا دولی الماء فی المخدب میرے واسطے پانی دا انتظام کرو پانی دا انتظام کیتا گیا نبی کریم علیہ السلام نے غسل فرمایا غسل فرماون دے بعد اغمی علیہ طبیعت مبارک دے اندر کمزوری آ گئی جملے این حالت کنو واپس آئے تریجہ دفعہ پوچھا فرمایا ون کریں دے میری مسجد دا دیکھو اصل الناس میرے غلام نے نماز پڑھ گئی دیئے تو تریجہ دفعہ غلامہ نے جواب دیتا لا وہم ینتظرونکا یا رسول اللہ کریم انہوں نے اجا نماز نہیں پڑھی وہ تا توارے منہ تکان دی انتظار دے اندر بیٹھے تو آپ جرا سمجھ سکدو کہ کتنا انتظار نبی کریم علیہ السلام دی غلامہ نے مسجد نبی شریف دے اندر کی تھی اسے نبی کریم علیہ السلام نے تریجہ دفعہ فرمایا دعولی الماء فی المخدب میرے واسطے پانی دا انتظام کرو
برتن دے اندر جرا پانی رکھو جاویں پانی رکھ دیتا گیا وقت صلی نبی صلی اللہ علیہ وسلم تیجے دفعہ نبی کریم علیہ السلام نے غسل فرمایا تو ماں کی دے میں دوڑا نہیں پڑھ رہی قصہ نہیں کہانی نہیں بلکہ بخاری شریف کے اندر امام بخاری نے کلمات نقل کیتے ہیں نبی کریم علیہ السلام نے تیجے دفعہ غسل فرمایا لما اغمی علیہ کریم آقا دے بدن مبارک دے اتے کمزوری دے آثار زیادہ ہو گئے اللہ دی ذات بابرکات کی طرف توجہ ہو گئی لما افاق نبی کریم علیہ السلام جیملے اون حالت کنو واپس آئے تو آقا نامدار نے چوتھے دفعہ سوال کیتا فرمایا اصل الناس دیکھو وہاں مسجد دے اندر میرے غلامہ نماز پڑھ گئی دیئے اللہ اکبر تو گھر والے نے عرض کیتا لا وہم ینتظرونکا یا رسول اللہ کریم رات اتنا پہر گزر گئے تمہارے غلام اجا نماز نہیں پڑھی روایت کے اندر کلمات والناس وقوف فی المسجد ینتظرون لصلاۃ العشاء الاخرہ اللہ اکبر سارے دے سارے نبی کریم علیہ السلام دے غلام وقوف فی المسجد آقا نامدار دی انتظار دے اندر جماعت دی انتظار دے اندر مسجد نبی دے اندر موجود ینتظرون آقا نامدار دی انتظار دے اندر لصلاۃ العشاء الاخرہ کامل کریم آقا امن دے نماز عشاء پڑھے دے اللہ اکبر تو جائے طبیعت مبارک دے اندر قدر نکات کمزوری دے آثار جرا پیدا تھے تو نبی کریم علیہ السلام نے فرمایا ماں مسجد آپنی دے بن نہیں سکدا فرما کمزوری دے آثار زیادہ ہیں مرو ابا بکر فلیصلی بالناس فرما رات اتنا پہر گزر گئے اجا غلام میری انتظار دے اندر ہیں میرے غلام ابو بکر کو آگو تو نماز پڑھا دے مرو ابا بکر فلیصلی بالناس ابو بکر کو آگو گے لوگاں کو نماز پڑھاویں اللہ اکبر جاوے پیغام دیوان والے نے پیغام دیتا حدیث مبارک طویل ہے سیدنا ابو بکر صدیق نے فرمایا میرے دل دے اندر بدن دے اندر آئے عمر اتنا طاقت نہیں کہ میں مصلی نبی دے ہوتے آواں آئے عمر تو اگو تھی کریں دے نماز پڑھا اللہ اکبر عمر سے ہاتھ چبت دے فرما تو صحیح موجود ہوئے تے تاری موجودگی دے اندر میں مصلی دے ہوتے فرما نانا تو صحیح حضور دے غلامیں کو نماز پڑھاؤ تو 17 نمازاں سیدنا ابو بکر صدیق نے نبی کریم علیہ السلام دے آخر ایام مبارک دے اندر اجرا پڑھایا خلاصہ جو کلمات ہے نبی کریم علیہ السلام نے حکم دے دیتا مرو ابا بکر فلیصلی بالناس میرے غلامیں کو آکو ابو بکر دے پیچھے نماز پڑھیں نبی کریم علیہ السلام نے طبیعت قدر سنبھلی نبی کریم علیہ السلام نے طبیعت مبارک قدر اجرا سنبھل گئی آقا نامدار نے فرمایا میری مسجد دے اندر تا جماعت ہی کھڑی ہے فرمایا میرا دل نہیں کرے نا میں گھر دے اندر نماز پڑھا ایک پاسوں حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ سے انہیں سہارا دیتا دوجے پاسوں روایات مختلف ہیں بعد روایات دے اندر ہم دے کہ حضرت علی سے انہیں کندھا دیتا حضرت علی سی نے آقا نامدار دے کندے مبارک کو سہارا دیتا این حال دے اندر نبی کریم علیہ السلام اپنی مسجد دے اندر نماز عشاء واسطے آئے آخر ایام تکلیف مبارک دے آثار موجود ہیں اللہ اکبر ایسی حالت دے اندر آقا نامدار آئے کہ مسجد شریف دے اندر تخط رجلاہ علی الارض آقا نامدار دے پیرا مبارک دیا مسجد نبی دی زمین دے اتے لکیراں پہ گیا نبی کریم علیہ السلام دے پاؤں مبارک دا کیا پہ گیا لکیراں پہ گیا یعنی بدن دے اندر اتنا کمزوری ہے اللہ اکبر پورے طریقے دے نال طاقت دے نال قدم نہ اٹھی سکتا ہا مگر ایسے عالم دے اندر نبی کریم علیہ السلام نے با جماعت نماز نہیں چھوڑی تخط رجلاہ علی الارض مسجد نبی شریف دے اندر آقا نامدار دے پاؤں مبارک دے لکیراں پہ گیا وا امتی اللہ دے کو جوانی دی سیات دے وے ولا بھی خانہ خدا دے اندر حاضری نہ دے ہاں ہی جگہ دے اندے صاحب فتح الباری علامہ ابن حجر اسقلانی رحمت اللہ تعالی علیہ نے انہیں الفاظ مبارک دی تشریح کی دیئے فرمایا ایسی تکلیف دے اندر لازم تا نہ ہا کہ مسجد دے اندر آمیں
ہاں پاؤں مبارک قدرے اٹھی بھی نہیں سکتے فرمایا غلام کو سامنا ہاں میرے غلاموں میں ای قدر تکلیف دے اندر ہاں مسجد دے اندر جماعت نہیں چھوڑی خبردار جوانی دے اندر تو صحیح نہ چھڑا ہے ہاں فرمایا کریں شرماوا ہے چاہا ہاں کہ آقا نامدار اتنا تکلیف دے اندر جماعت دے نال نماز نہیں چھوڑی اسا جوانی دے عالم دے اندر ہے جرا کئی اذانہ تے خانہ خدا دا رخ نہیں کیتا ہاں اللہ اکبر نبی کریم علیہ السلام نے دعا دیتی ہے رحم اللہ عمران آقا نامدار نے فرما اللہ اون بندے دے اتے رحمت برسات کرے کیرا بندہ قام باللیل فصلا فرمایا جرا بندہ رات اٹھی کریں دے نماز پڑھ دے ہاں فقط آپ نماز نہیں پڑھتا اے قضا امراتا ہو فرمایا اپنی گھر والی کو بیدار کریں دے اپنے بالے کو بھی بیدار کریں دے تاکہ ان دی گھر والی ان دے بال بھی ادرا نماز ادرا ادا کریں اللہ اکبر روایت دے اندر کلمات ہیں فرمایا اگر مرد نے رات قیام کریں دے نماز پڑھیے گھر والی کو جگائے اپنے پترے کو جگائے لیکن ان عبد غلبہ نیندر دی وجہ کنوں کسرت الکسل ملا علی کاری دے کلمات ہیں فرما کم کاروبار دی سستی دی وجہ کنوں گھر والے نیندر دے اندر آگے جگایا بھی ایسے جرا اللہ اکبر ولا بھی بیدار تھی من دے اندر اجرا نہیں آئے تو نبی کریم علیہ السلام نے بہترین طریقہ دسائے ابو داؤد شریف دے اندر کلمات موجود ہیں مشکات شریف دے اندر موجود ہیں ان آباد فرما اگر نماز کنے غلبہ نیندر دا آگے سستی آ گئی ہے گھر والی نہیں اٹھی سکی ناداہا علیہا الماء فی وجہا فرما برتن دے اندر پانی چاہ کریں دے گھر والی دے منہ دے اتے چھینٹے مار دے گھر والی دے منہ دے ہوتے کیا مار رہے وے چھینٹے مار رہے وے فرمائے تلطف دی وجہ کنو ہاں گھر والے بھی جاگ پوسن دے نماز پڑھسن این وجہ واسے بزرگان دین نے لکھے فرمایا جائے ویلے بڑے ویلے دا ٹائم تھی وے نماز دا ٹائم تھی وے اگر وافر مقدار دے اندر ٹوٹی کھلے تے پانی دی آواز آوے تا مانڈیو ہاں دروازہ کھڑکاونے تے کھڑکاونے جرا دیو فرمایا کیوں توارے نماز دی وجہ کرو توارے گھر والے بھی جاگ پوے نے جرا نماز جرا پڑھیں نبی کریم علیہ السلام نے فرمایا رحم اللہ امراتن اللہ تعالیٰ خاتون دے اتے رحمتی برسات کرے کیری خاتون قامت باللیل فصلت فرمایا جرا رات اٹھی کریں دے نماز پڑھان والی ہاں جرا رات اٹھی کریں دے کیا کران والی ہے نماز پڑھان والی فقط آپ نماز پڑھان والی نہیں اے قضات اہلہو اپنے گھر والے کوئی جگاون والی ان ابا اگر گھر والا ساری دیمہار کم کریں نہ رہے گے اہل و عیال دے اندر پریشان رہے گے مشقت دے اندر رہے گے گھر والے دے اتے نیندر دا غلبہ آگے سستی آگئی ہے اللہ اکبر فرما گھر والی دا حق بن دے آقا نامدار نے فرما نہ دا حق ایمیں کرے کہ پانی چاگھنے علا وجہی الماء اپنے گھر والے دے منہ دے اتے پانی دے چھینٹے مارے اندہ گھر والے ہی بیدار تھی کریں دے رات دا نماز ادا کریں ہاں تو نبی کریم علیہ السلام نے انہیں واسطے رحمت دی دعا دیتی ہے اگر بندہ کچھ بھی نہ کرے ہاں رات اٹھے جرا زیادہ نہیں پڑھ سکتا 2 رکعت نماز نفل چا پڑھے ہاں ان دے بعد انتظار کرے کہ کائیں ویلے خانہ خدا کنے صبح صادق دی آزان تھی دیئے یہ حدیث مبارک دے ہوتے عمل چا کرے اللہ اکبر گھر والے بھی نمازی بنوے سن دے آپ ہی نمازی بنوے سن ہاں اللہ اکبر کیسا سونا عمل آخری کلمہ دے اندے بعد اجرا اجازت ملا علی کاری رحمہ اللہ الباری نے مشکات شریف دے اندر کلمات نقل کی دن فرمائے حدیث مبارک تا بیان کی گئی ہے مگر اساں غلامیں کو سبق کیا مل دے آقا نامدار دے فرمان کنے اسا کو سبق اجرا کیا مل دے فرمائی حدیث کنے سبق مل دے یدلو علی ان اکراہ احد علی الخیر یجود بل یستحب فرمایا کہیں بھلائی دے کم دے ہوتے کہیں کو مجبور کر دینا جائز ہے بلکہ مستحب ہے فرمایا کہیں بھلائی دے کام دے ہوتے جرا کہیں کو مجبور کر دیونا گھر والا اگر بے نمازی ہے تے عورت مجبور کر دے وے میرے سردہ تاجہ خانہ خدا دے اندر آنے جبی نے نیاز جھکا فرما اگر گھر والی ہے جرا بے نمازی ہے اللہ اکبر دے گھر والا ہے جرا منہ دے ہوتے پانی دے چھینٹے مریں دے ان بھلائی دے ہوتے گھر والی کو مجبور کر رہے دے یجود بلی صحاب فرمائے عمل جائز نہیں بلکہ مستحب ہے اللہ اکبر یارو آپ جان دو اسا دنیا دے اندر کتنا مال و متاع کمینو کتنا کاروبار جرا کمینو مگر یاد رکھو اگر کوئی بندہ سوداگر ہے دکان چلامن والا ہے کروڑا روپے دا دین دا منافع کریں دا ہے بے نمازی
کروڑا روپے دا کیا کریں دے منافع ہے جڑا کریں دے اللہ اکبر تے ایک پاسوں خانہ خدا دے اندر آزان آوے ان دا جواب نہیں دیندا کروڑا روپے مالیت ان دی بیکار ہے ہاں اللہ اکبر تے ایک بندہ بدن دے اندر تونی جو کمزوری ہے کپڑے دے آثار بھی صحیح کائے نہیں جانلے نماز دا ٹائم اجرا تھی وے اللہ اکبر جبین نیاز جھکاوے لکھا کروڑا مال و متا کریں دا ثواب زیادہ ہے ہاں حضرات عبید اللہ بن سلمان رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمائیں لما فتحنا خیبر جانلے اسائیں علاقہ خیبر کو فتح کیتا اللہ اکبر جعل الناس یتبایعون فی الغنائم آقا نامدار دے غلام مال غنیمت کو بیچان دے اندر لگے مال غنیمت دی خرید و فروخت دے اندر اجرا لگے ایک غلام کھڑا تھی گیا آج کتا کریم میں کو آج اتنا منافع ہے کہ زندگی دے اندر نہیں آیا آج میں کاروبار کی تے اتنا منافع ہے زندگی دے اندر اجرا کڑی منافع نہیں آیا آقا نامدار نے فرمایا وَيْهُ کا مار بہتا افسوس میرا غلام چوکھا نفع کمائی روایت اندر کلمات وَيْهُ کا مارا بہتا افسوس مارا بہتا فرمایا دسا ہاں چوکھا کاروبار کی تھی کما کریں دے آرکیدہ کریمہ ابتا و ابی خیبر دے مال غنیمت وچیندہ رہ گیا گھندہ رہ گیا حتی ربے تو سلاسمیات اوکیات کریم میں آج دی مہار دے اندر 300 اوکیات چاندی منافع کما گی دی کتنا منافع کما کی دیم 300 اوکیا چاندی اجرا اتنا میں جمع اجرا کر کی دیم آقا نامدار نے فرمایا میرا غلام رکھا اپنے 300 اوکیا منافع کو رکھا تین بعد صلاة فرضی نماز دے بعد 2 رکعتاں پڑھیں چاہی لاؤ کم مقام زیادہ فرضی رکعتیں دے بعد 2 رکعتاں نماز نفل دا اتنا مقام ہے تیرے 300 اوکیا چاندی دا وہ مقام ہے جرا نہیں یار ایتا نفل دا مقام ہے تے فرض دا کتنا مقام ہو سے دعائے اللہ تعالی مرحوم محمد اظہر سے بھی مغفرت فرما اللہم صلی علی سیدنا محمد آل سیدنا محمد وسلم اللہم ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار مولا کریم جبار کی کلام پاک قرآن مجید فرقان حمید تلاوت کی سورہ یاسین سے آباد سورہ فاتحہ سورہ اخلاص پڑھی مولا کریم کا سے ذکر اذکار کلمات طیبات جتنا لمحہ خیرات ہے کہ مون کتاب سب کا ثواب سب سے پہلے بطور ہدیہ بطور تحفہ نبی کریم علیہ السلام کی بارگاہ عالیہ میں قبول و منظور نبی کریم علیہ السلام کی بارگاہ عالیہ کریں آقا کریم کے والدین ماجدین 1,40,000 پیغمبر 4,000 آل پاک ازواج مطہرات جمیع صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ اجمعین جمیع شہداء کرام الصالحین کل مسلمین کل مسلمات کل مومنین کل مومنات تمام علماء کرام جو اولیاء ولی گزر چکے جمیع روحانی ثواب پہنچا خاصہ پاکیزہ کلام پاک دا ثواب واضح نصیحت ذکر ذکر کلمات طیبات اتنا لنگر خیرات ہے تمام کے دے مولا کریم سب دا ثواب نبی کریم علیہ السلام کے وسیلہ جلیلہ دلال ملک نظر حسین صاحب دے بھائی مرحوم مغفور محمد اظہر حسین دے روح دینا ثواب پہنچا مولا کریم مغفرت فرما جوار رحمت اندر جگہ عطا فرما تا حد نگاہ اپنا قبر کو وسیع و فرح فرما اللہم اغفرہ ورحمہ وآفہ وعفو عنہ اللہم اکرم نزلہ بالماء والثلج والبرد اللہم نقہ من الخطایا کما نقیت الثوب الابیض من الدنس اللہم ابدلہ دارا خیرا من دار اللہم انجہ من عذاب القبر اللہم نقہ من عذاب النار مولا کریم مرحوم جتنے اقارب دوست رشتہ دار یہ جہان کا نظر چکے جمید روحانی ثواب پہنچا جمیدی قبور کو منور فرما روشن فرما بحرمت سید المصطفیٰ علیہ التحیت والثناء صلی اللہ علی حبیبہ محمد وعلی آلہ واصحابہ اجمعین آمین لا الہ الا اللہ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه سيدنا ومولانا محمد وبارك وسلم صلوا عليه يا إله العالمين يا أرحم الراحمين أي ملك مولا إسارة مجمع إسارة ثواب دے خاطر قرآن خوانی دے اندر جڑے حاضر ہوئے بھائی مرحوم ملک اظہر حسین إسارة ثواب اے اللہ انہاں سارے نے دعا کریں
اظہر حسین مرحوم دے حق دے اندر قبول تے منظور فرما اے اللہ دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اے اللہ دے کم دے درجات بلند فرما اے اللہ میٹھے آقا تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم نے کو شفاعت نصیب فرما اور قیامت تک حضور علیہ السلام نے نواسے امام حسن دے امام حسین دے کجریوں کو نصیب فرما اے اللہ ورثہ کو سب جمیل دے اجر عظیم عطا فرما اے اللہ جتنا ہے مجمع آیا بیٹھے ان سارے دی دعا کو بھی دے اندر قبول تے منظور فرما ان دے درجات بلند فرما ورثہ کو سب جمیل دے اجر عظیم عطا فرما اے اللہ ملک پاکستان دی خیر فرما تمام عالم اسلام دی خیر فرما میرا مولا ملک پاکستان کو اندرونی بحرون خطرات کو محفوظ فرما وصلی اللہ تعالی علی محمد برحمتک یا ارحم الراحمین لا الہ الا اللہ محمد رسول اللہ لکھے کو پاک مجھے چاچے درد پاک پڑھو چل کیا اللہم صلی اللہ علیہ وسلم ومولانا محمد وعلى آله وصحبه سيدنا ومولانا محمد مبارك وسلم عليه اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحاب سيدنا ومولانا محمد